ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم رحمتك أرجو فلا تكلني إلى نفسي طرفة عين، وأصلح لي شأني كله، لا إله إلا أنت، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين، لا شريك له، وبذلك أمرت وأنا أول المسلمين۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات خاص واسطے، بے شمار انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین،
جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس بابرکات قرآن کریم دا 8واں سپارہ سورہ الانعام دیاں 2 آیات مبارکہ تلاوت کیتیاں نے۔ دعا کرو اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور اس تو بعد تہانوں اور مینوں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میں اج دا خطبہ جمعۃ المبارک قربانی دے مسائل تے بیان کراں گا۔ بڑے دھیان نال بڑے توجہ دے نال اے مسئلے سنیا کرو اور پھر زندگی اندر انہاں نوں یاد رکھیا کرو۔ بڑی اہمیت دیاں حامل باتاں نے، اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ قربانی میرے بھائی اے بہترین ایک طریقہ ہے میرے مصطفیٰ دا، اور اے سنت اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی۔ بعد اسی مسلمان ایتھے آ کے بڑیاں چیزاں دے بہانے کڈ لینے ہاں۔ کوئی مقروض ہون دا دعویٰ کردا ہے کہ میں مقروض ہاں جی مولوی صاحب قربانی کرنی جائز ہے۔ کوئی آندا جی میرے تے فلاں ذمہ داری ہے، کوئی آندا میرے حالات ایسے نے۔ تے او بندے بڑے دھیان نال اج میرا خطبہ سنن، انشاءاللہ انہاں دا دماغ بھی ٹھیک ہو جائے گا۔ اللہ کرے ایمان دی دولت بھی اللہ نصیب فرما دے۔ سب تو پہلی حدیث سنو، اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث صحیح البخاری اندر حضرت براء ابن عازب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں۔ آپ فرماندے نے میرے صحابہ، ان اولا ما نبدأ به فی یومنا ھذا نصلی ثم نرجع فننہر من فعلہ فقد اصاب سنتنا۔ اللہ دے پاک پیغمبر نے قربانی والے دن دا تذکرہ فرمایا، قربانی والے دن دا فرمایا میرے صحابہ اج دا جڑا دن ایسا بہترین دن ہے جن دے اندر اسی سب تو پہلے نماز عید ادا کران گے۔ سب تو پہلے نماز عید ادا کران گے، اور آپ فرماندے نے اس تو بعد اسی قربانیاں ذبح کران گے۔ تے جڑا بندہ اندے تے عمل کردا ہے، پہلے نماز عید ادا کردا ہے، پھر اس تو بعد قربانی دا جانور ذبح کردا ہے، نبی پاک فرماندے نے اس بندے نے میری سنت تے عمل کیتا ہے۔ نماز عید پہلا پڑھنی ہے تے پھر قربانی دا جانور ذبح کرنا ہے۔ اے بات نوٹ کر لو، حدیث صحیح البخاری اندر آپ نے فرمایا نماز عید بھی ادا کرنی ہے، تے کئیاں بد نصیباں نوں تے نماز عید بھی ادا کرن دا موقع نہیں ملدا۔ کاروباری عید والے دن یاد آندا ہے، دکاناں بھی کھلیاں نے، اوے دوست آئے تا سارا سال ہی تسی کام کرنا ہے۔ کوئی بندہ کاروبار اندر ایسا رج گیا ہے، ایویں ہی جناب اپنے آپ مصروف کر لیا ہے، سال بعد عید دا دن آیا ہے مسلماناں دی اولاد پر نماز عید پڑھنی نصیب ہی کوئی نہیں ہوئی۔ سال بعد دن آندا ہے، اور پھر آپ نے فرمایا نماز عید ادا کرن تو بعد قربانی دا جانور ذبح کرنا ہے۔ اے میرے نبی دی حدیث ہے، فرمایا اے میرا طریقہ ہے۔ اور اگلی حدیث سنیا جے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ صحابی اللہ دے محبوب پیغمبر دا حضرت فاروق اعظم دا بیٹا ہے۔ اس بندے کولوں اس صحابی کولوں کسی نے سوال کیتا، حضرت مینوں قربانی دے بارے اندر دسیا جے، جامع ترمذی دے اندر حدیث موجود ہے، حضرت جی مینوں قربانی دے مسئلہ سمجھایا جے، تے حضرت عبداللہ بن عمر نے سن لیا زہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم والمسلمون۔ اس بندے نے قربانی دا
دا مسئلہ پوچھیا ہے تے حضرت عبداللہ بن عمر آندے نے جواب سن لے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے مسلمانہ دی جماعت قربانیاں کر دے سن نبی پاک بھی مسئلہ سمجھو نبی پاک بھی فرمایا نبی دے صحابہ بھی جتنے مسلمان ہویا کر دے سن وہ سارے دے سارے قربانیاں کر دے سن لفظاں دے دوبارہ غور کر لو حضرت عبداللہ بن عمر دے الفاظ آمن الزحاق رسول اللہ صلی اللہ علیہ وسلم والمسلمون اسی کون ہاں کیوں جی اب دسو تے صحیح کیوں ڈر دے پے جے اسی مسلمان ہاں نا تے حضرت عبداللہ بن عمر آندے نے نبی پاک قربانی کردے سن تے مسلمان قربانیاں کردے سن بہانے نہیں لبدے سن مسلمان قربانیاں کردے سن بہانے نہیں سن لبدے اور جتنا اللہ دا آج مسلمانہ تے فضل ہے اللہ جاندا اس دور اندر تے بڑی مشکلات سی لیکن اس دے باوجود صحابہ قربانیاں کرتے حضرت عبداللہ بن عمر نے مسلمانہ دے لفظ استعمال کیتے نہیں اللہ نے صحابہ دیاں قبراں تے کروڑا رحمتاں دا نزول فرمایا اور جویں اسی تھوڑے تھوڑے پیسے جمع کر کے اپنیاں ضرورتاں پوریاں کر لینے ہاں کیا نیت ہوئے میں قربانی کرنی ہے تو بھلا بندہ نہیں کر سکتا گھر دے اندر کوئی مجبوری بن جائے کوئی پریشانی بن جائے تو پھر اسی ساریاں چیزاں ویچ کے اس بیمار تے بھی لا دینے ہیں تو مقدمہ بھی چل لینے ہیں پر قربانی نہیں کرتے اللہ سارے حال تے رحم فرما دے اگلی حدیث سنو اللہ دے محبوب پیغمبر دی حدیث جامع ترمذی دے اندر تے عبداللہ بن عمری راوی نے اے الفاظ بھی غور کرے آرے فرمان دینے آقا مان رسول اللہ صلی اللہ علیہ وسلم بالمدینہ 10 سنین یزحی کل سنت حضرت عبداللہ بن عمر بیان کر دینے نبی پاک 10 سال مدینہ پاک اندر زندگی گزاری 10 سال زندگی گزاری ہجرت کرن تو بعد پہلی زندگی نبی پاک نے مکہ پاک اندر گزاری پھر اللہ پاک دے آرڈر دے نال مدینہ منورہ دے اندر چلے گئے صحابی کہندا ہے 10 سال نبی پاک نے مدینے اندر گزارے نے تے ہر سال نبی پاک نے قربانی کیتی ہے 10 سال نبی پاک نے مدینہ پاک اندر گزارے نے تے 10 سال میرے نبی نے ہر سال قربانی کیتی ہے اوے دوستان اس واسطے اگر تینوں نبی پاک نال پیار ہے اگر نبی پاک نال محبت ہے اگر نبی پاک نال عقیدت ہے اگر تینوں نبی پاک دی سنت نال پیار ہے پھر بہانے بنا کے اس سنت تو دور نہ ہویا کر بلکہ اللہ دی قسمیں دعا کریا کر محنت کریا کر اللہ تیریاں نیتاں نو جاندا ہے اگر تیری نیت خالص ہے اللہ تینوں برکت دا دروازہ کھول دیں گے جے پہلا ارادہ بن آج کی حالات بڑے مندے نے قربانی اوکھی ہو جانی ہے اللہ مر تانوں اوکھے ہی کر دیندا ہے اور یہ تہاڈیاں سوچاں نے ساڈی پنجابی دی ایک مثال ہے نا نیت دا ہی کھٹیا کھانا دے اور جی نیت انسان دی اس نیت کے مطابق تو ہمیں بدلہ مل جاتا ہے تو تم کہو ہمیں آج کی قربانی کرنی ہے انشاءاللہ اللہ دے فضل نال کرنی ہے اللہ انشاءاللہ رحمت دا دروازہ کھول دیں گے بہانے لابدہ کرنا ہے اور سنو قربانی کرنی میرے مصطفیٰ دی سنت ہے جاؤ گھراں دے اندر نظر مار کے دیکھ لو جی دے کول موبائل ہے ٹی وی سی ڈی تے ایسے لعنت دے کم خدا جاندا گھر بھریا پیا جدو لوڑ پئی ادو ہر شے بیچ لیے جدو قربانی دا ویلا ادو کوئی شے نہیں بندہ بیچتا ادو نہیں کہ تیرے گھر دی کوئی شے وکدی تیری ادو پولیس آ کے اندر اتنے پہرا دین لگ پیندی بھی خبردار میاں کہ جے تو کوئی شے ویچ کے قربانی کیتی اے کام صحیح نہیں دا دعا کرو اللہ سانو مسلمانہ دیاں سوچاں ہی اللہ چنگیاں بنا دے
اور اگلی حدیث سنو، اللہ کرے تو انہوں نبی پاک دی کوئی گل ہی سمجھ آ جائے۔ پہلیاں 3 حدیثاں تے چوتھی حدیث تے غور کرو۔ ابو داؤد اندر حدیث موجود ہے، ترمذی دے اندر موجود ہے، ابن ماجہ دے اندر حدیث موجود ہے، تے نبی پاک دی بات غور کرے یارے، فرمایا یا ایھا الناس، نبی پاک نے سارے انہوں مخاطب کر کے آکھیا اے میری امت دے لوگو سنو محبوب جی کی بات ہے، فرمایا ان علی کل اہل بیت فی کل عام اضحیہ، او میری امت دے لوگوں ہر گھر والیاں تے ہر سال قربانی کرنی ضروری ہے۔ کیوں نہیں؟ حکم ہے کہ نہیں ہے؟ نبی پاک فرماندے نے لوگوں ہر سال ہر گھر والیاں تے قربانی کرنی ضروری ہے، ہر گھر والا قربانی کرے، ہر گھر دے اندر قربانی ہونی چاہیے۔ اوے دوستا نبی پاک دی بات غور کر لے، اللہ دی قسم میرے نبی پاک دی بڑی پیاری سنت ہے، میرے مصطفیٰ دا طریقہ، آپ قربانی والے دن نماز عید پڑھن تو بعد قربانی دا جانور ذبح کر دے، اور آپ فرمان دے میرے صحابہ اے جڑا قربانی والا دن ہے ان دے اندر جدو بندہ قربانی دا جانور ذبح کرتا ہے، خون بہاندا ہے، تے آپ فرما دے میرے صحابہ او بندہ تے اس دن عمل کرنے والا قربانی کرنے والا اللہ نو بڑا پیارا لگدا ہے۔ اے 4 حدیثاں ہو گئیاں، تے اگلی سن لو 5ویں حدیث اللہ دے محبوب پیغمبر دی، جناب محمد صلی اللہ علیہ وسلم آ ویکھیا جے جنہاں نو پیار ہے میرے مصطفیٰ نال، اور جنہاں نو عقیدت نبی پاک نال ٹھوکے دعوے نہیں تے ویلیاں بڑکاں نہیں بلکہ عقیدت کر کے وہا دیتی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ 10 سال میرے نبی دیاں غلامیاں کرنے والا انس تیری قسمت دے کیا کہہ رہے ہیں، انس تیری قسمت دے کیا کہنے کہ تو میرے مصطفیٰ دیاں 10 سال غلامیاں کیتیاں۔ سنو حضرت انس بن مالک بیان کرتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ، کان النبی صلی اللہ علیہ وسلم یضحی بکبشین وانا ضحی بکبشین۔ حضرت انس بیان کر دے نبی پاک ہر سال 2 چھترے ذبح کردے سن، 2 مینڈے ذبح کردے سن، تے حضرت انس آندے نے میں بھی ہر سال 2 ہی ذبح کرنا، میرے نبی 2 ذبح کردے میں بھی 2 ہی ذبح کردا، تے آپ نے فرمایا جنی دیر تک زندہ رہاں گا 2 ہی ذبح کردا رہاں گا۔ انہوں آندے نے محبت، اسی تے ایک کرن تو جان پہ چھڑانے، اللہ کرے کوئی بہانہ لب جائے، اللہ کرے کوئی بہانہ لب جائے۔ مسلمانہ گناہ کر لگیا کدے سوچیا کدے نہیں سوچیا، خدا جاندہ کدی، تے شریکاں نال ٹکر لگ جائے پھر کدے نہیں سوچیا کدی، شادی آ جائے کنجراں نو پیسے دین دی واری آ جائے تے ساریاں غریبیاں مک جاندیاں ہیں، مولوی صاحب اتنے شریکاں دے سامنے نک وڈوا لیے۔ اور سنو اللہ کرے تو انہوں نبی پاک دی ہونا جی میں حدیث پڑھ لگا، اللہ کرے یہی سمجھ آ جائے۔ 5 پہلے سنائیاں نے، آ بھی سن لو۔ حضرت ابو ہریرہ بیان کر دیں رضی اللہ تعالی عنہ، ابن ماجہ دے اندر حدیث موجود، دار قطنی اندر موجود، مستدرک حاکم اندر موجود۔ آپ فرماندے ہیں میرے صحابہ سنے آجے، من کان لہو ساتن، من کان لہو ساتن فلم یزہر فلا یقربن مصلانا۔ اوے جڑے بندے کول طاقت قربانی کرن دی تے جڑا قربانی نہیں کردا، نبی پاک فرماندے نے انہوں ساڈی عیدگاہ دے نیڑے بھی نہیں آنا چاہیدا۔ اوے عیدگاہ دے اندر آنا تے بڑی دور دی گل ہے، فرمایا عیدگاہ دے نیڑے بھی نہ آئے۔ میرے مصطفیٰ نے ایڈی ناراضگی دا اظہار کیتا ہے۔
اللہ جاندا ماپیاں نال ود کے جہان اندر کوئی اولاد نال پیار کر ہی نہیں سکدا. کیوں نہیں؟ ماپیاں نال ود کے کوئی پیار کر سکدا ہے؟ اللہ جاندا ہے ماپیاں تو ود کے اولاد واسطے کوئی قربانی بھی نہیں دے سکدا. تے کدی کدی اولاد ماپیاں نو اینا دکھی کر دے تے سکا باپ آندا ہے جا آنکھاں کو دور ہو جا، مینوں تیری شکل ہی چنگی نہیں لگدی. کیوں دی گل ہے میں کہ نہیں؟ اور سکا اللہ دی قسمیں جنہوں اپنی اولاد نال بڑی محبت ہے، بڑی عقیدت ہے، بڑا پیار ہے، سارا دن مزدوریاں کردہ کردہ تھکے نہ کہ میری اولاد سخی ہو جائے. اللہ جاندا راتاں نو سفر کرنا پوے، اے بابا اللہ جاندا راتاں نو سفر بھی کر لے کہ میری اولاد دا کچھ بن جائے. اج بابے نو پتر نے دکھایا ہی ایسا ہے، آندا جا میری آنکھاں کو دور ہو جا، تو مینوں چنگا ہی نہیں لگدا. اے ناراضگی دا اظہار کیتا میرے مصطفیٰ نے. اور بہانے نہ بناؤ، اجے ویلا جے خدا جاندا ہے، اجے بھی نیتاں سچیاں سونیاں کر لو، اللہ تہاڈی مدد ضرور فرمائے گا. فرمایا جڑے بندے کول طاقت ہون دے باوجود قربانی نہیں کردا، انہوں ساڈی عیدگاہ دے قریب بھی نہیں آنا چاہیدا. فلا یقربن مصلانا، او جتھے نماز عید پڑھنی ہے جڑا قربانی نہیں کردا اس چیز دے نیڑے بھی نہ آوے. پھر اگلی بات سنو، کیڑیاں آسانیاں دیتیاں اللہ دے محبوب پیغمبر نے. فرمایا اگر کوئی بندہ قربانی دا جانور دوندا نہیں خرید سکدا، قربانی دا جانور دوندا نہیں خرید سکدا، اس بندے نو اجازت او بندہ کھیرا جانور بھی ذبح کر سکدا ہے، پر چھترا یا دمبا کر سکدا ہے. بکرا یا بکری نہیں. بقایا جن جانور نے انہاں دا دوندا ہونا شرط ہے، پر میں قربان جاواں اپنے محبوب پیغمبر تو. فرمایا جڑے بندے کول طاقت کوئی نہیں او دوندا نہیں خرید سکدا، فرمایا او کھیرا جانور کر لوے، چھترا کرے یا دمبا کرے. تے سن لو مسئلہ، کم از کم اس کھیرے جانور دی عمر بھی 1 سال ہونی ضروری ہے. او 6 مہینیاں دا نہیں، او 7 مہینیاں دا نہیں، او 10 مہینیاں دا نہیں. اللہ جاندا ہے مولویاں دیاں گلاں نے، پر جڑی ہستی دا کلمہ پڑھیا ہے ان دا فرمان کی ہے، جانور بھویں کھیرا ہوئے 1 سال دا ہونا ضروری ہے. تے آؤ ذرا قرآن کریم دی آیات تے غور کریا، قرآن کریم دی آیات تے غور کریا. سب تو پہلی وہ آیتاں جڑیاں میں خطبے دے شروع اندر پڑھیاں نے، قل ان صلاتی، پہلیاں میں تمہیں حدیثاں سنائیاں نے، ہم قرآن سن لو. قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. یار بلند آواز نال کہہ لو کہ ڈر آندا کسی چیز تو کہو حضرات ہزارے. تے میں تانوں کئی واری آکھیا ایندا ثواب اللہ نے تانوں دینا ہے، میرے اکاؤنٹ 'چ نہیں یہ ثواب جاندا سارا. سنو، فرمایا میرا محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قل کیا میرے نبی نو اللہ پاک نے، او میرا پیارا محبوب کہہ دے اپنی امت نو، ان صلاتی میری نماز، اگر میں نماز پڑھنا تے اپنے رب نو راضی کرنے واسطے پڑھنا. میں وخالے دیاں نمازاں نہیں پڑھدا، میں لوکاں واسطے نمازاں نہیں پڑھدا، میں ریاکاری دی نماز نہیں پڑھدا. او انوسو کی اگر میں قربانی بھی کرنا، میرا قربانی دا جانور ذبح کرنا، اے بھی میرے اللہ واسطے ہی ہے، اے بھی میرے اللہ واسطے. وَمَحْيَايَ وَمَمَاتِي، میرا زندہ رہنا، میری زندگی اور میرا اس جہان تو چلا جانا، سارے دا سارا میرے اللہ واسطے.
اوے نیک عمل کوئی بھی کرو تے اللہ نو راضی کرنے واسطے کرو کہ میرا رب راضی ہو جائے۔ اوے دنیا راضی تسی کر ہی نہیں سکدے، اللہ تے راضی ہو جاندا ہے۔ اللہ جاندا ہو کڈا مہربان ہے۔ اوے بندہ اللہ دی قسم 2 رکعتاں پڑھ کے رب دے سامنے معافی منگ لوے تے رو پوے، اینا کو روے کہ اندی اکھ دے وچوں نکلیا ہویا قطرہ اللہ کہندے نے تیرا زمین تے نہیں ڈگدا۔ او میرا بندہ میں تیرے تے راضی ہو کے تیری عمر دے گناہ معاف کر دینا۔ کتنا مہربان اللہ۔ تے اگلی آیت فرمایا لا شریک لہ، لا شریک لہ۔ اوے دنیا دے لوگوں سن لو، میرے اللہ دا کوئی شریک نہیں جے۔ او وحدہ لا شریک ہے، نہ ان دی ذات اندر کوئی شریک ہے، نہ ان دی عبادت اندر کوئی شریک ہے، نہ ان دی صفات اندر ہی کوئی شریک ہے۔ لا شریک لہ، لا شریک لہ۔ او لوگو میرے اللہ دا کوئی شریک نہیں جے۔ وَأُمِرُ لَا شَرِيكَ لَهُ وَبِذَلِكَ أُمِرْتُ وَأَنَا أَوَّلُ الْمُسْلِمِينَ۔ میں نے یہی آرڈر دیتا گیا ہے کہ میں اللہ دا سب تو پہلا فرما بردار مسلمان ہاں۔ میری نماز تے میری قربانی، میرا جینا اور میرا مرنا اللہ دی ذات واسطے، اے قرآن کریم دا پہلا ہو۔ تے دوسرے موقع دے فرمایا اللہ دے محبوب پیغمبر نے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ او میرا محبوب پیغمبر نماز بھی پڑھتے قربانی بھی کر۔ کیوں جی اللہ دا آرڈر نہیں ہے؟ نماز پڑھتے قربانی کر، جدو دل کرے ادو پڑھ لی، جدو دل کرے نہ پڑھی، انہوں بھی نمازی آدھے۔ کلی صبح دی پڑھ لی یہ بھی نمازی، کلی عشاء دی پڑھ لی یہ بھی نمازی۔ سبحان اللہ۔ فَصَلِّ لِرَبِّكَ، کئی فلسفی بڑے نے۔ اللہ پاک نے نماز نو قائم کرن دا ہے حکم دیتا، پڑھن دا نہیں دیتا۔ قائم کنوں آدھے؟ اور اللہ دے بندے چلو یہی سمجھ لے، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، نماز پڑھ تے قربانی کر۔ ان کوئی ہے بہانا ہے، کوئی بہانا ہے تھے کہ بندہ آکھے جی میں بڑا مارا جی، میرے کول تے طاقت ہی کوئی نہیں، اسی تے بڑے مارے ہیں۔ تو کوشش کر، خدا جاندا بندے روپیہ جمع کر کے حج تے عمرہ نہیں کر آندے۔ اور مارے اللہ جاندا ساریاں کئی بہناں بیٹیاں، اللہ جاندا 10 روپیے جمع کر کے تے بیت اللہ دیاں زیارتاں کیتیاں۔ گل تے سوچ دی نا، میں تانوں اگے بھی ایک دفعہ مسئلہ ایک گل سنائی سی، میرے استاد محترم فرمان لگے میں بیت اللہ دے سامنے کھڑا، اللہ سبنا نو زیارت نصیب فرما دے، یا اللہ سبنا نو فرما دے، یا اللہ بار بار نصیب فرما دے۔ فرمان دے نے بیٹا میں بیت اللہ دے سامنے کھڑا تے میں اپنی ایک مسلمان بہن نو ویکھیا لتاں تو معذور ہے، ویل چیئر تے بیٹھی ہے تے نظروں بیت اللہ تے زبان لڑکھڑا رہی ہے تے اکھاں چ اتھرو نے، اکھاں چ اتھرو تے زبان لڑکھڑا رہی۔ الفاظ کی نے؟ میرے اللہ جوانی دے عالم اندر ہی میرا خامد فوت ہو گیا، میرے مالک میں اپنی جوانی محفوظ کر کے رکھی، مولا مینو تیرے کو بڑا ڈر لگتا ہے، مینو تیرے عذاباں کو بڑا ڈر لگتا ہے، مینو تیری ناراضگی کو بڑا ڈر لگتا ہے، میں اپنے آپ کو سنبھال کے رکھے مولا، میں سلائی دا کام کر کر کے اے میرے دل دی حسرت سی کہ میں بیت اللہ دی زیارت کرنی، مولا دن رات بہ بہ کے مشین چلا چلا کے لتاں بھی معذور ہو گئی، پر ایک سوچ سی دل اندر کہ میں بیت اللہ اندر جانا ہے، پر میرے مالکا او حسرت جوان رہی، لتاں جواب دے گئی، مولا میں ویل چیئر تے بہ کے مولا تو میری اس خواہش نو پوریاں فرمایا، آج میں تیرے گھر اندر آن تے یا اللہ انہا پند کر کے آن دا مقصد کی ہے میرے اللہ تو میرے تے راضی ہو جا، میرے مالک تو میں نو معاف کر دے،
میرے تے راضی ہو جا، میرے مالک میرے آمن دا مقصد پورا ہو جائے گا۔ او میرے بھائی، قربانی دا عمل اللہ نو بڑا پسند ہے، اور جدو بندہ جانور ذبح کردا بسم اللہ ہے، واللہ اکبر، او میرے مولا تیری طاقت دے نال، تیرے فضل و کرم دے نال اللہ میں تیرا نام لا کے آ جانور ذبح پیا کرنا، اللہ پاک آسمان تے بیٹھے راضی ہو جاندے نے۔ او میرے بندے تیرا یہ عمل مینوں پسند ہی بڑا ہے۔ فصل لربک وانحر، اللہ پاک فرمان دے نے میرا محبوب پیغمبر نماز پڑھتے قربانی کر۔ تے قرآن دا ایک اور مقام سنیا لے، جناب ابراہیم علیہ السلام دی بڑی معروف بات، آج ذرا دھیان نال بیان دے، تھوڑا جا ٹائم اگر زیادہ ہو جائے تو پریشان نہ ہویا جے، کچھ مسائل بڑے ضروری نے جنہیں سمجھانے ضروری نے۔ سنیا لے، اللہ دے پاک پیغمبر جناب ابراہیم علیہ السلام نو اللہ نے 76 سال دی عمر اندر اللہ پاک نے بیٹا عطا فرمایا۔ اور بڑھاپے دی اولاد اللہ جاندا بڑی پیاری لگ دی ہے۔ مولانا ilahabadi رحمہ اللہ مرد مجاہد دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما دے۔ او نا اپنی تقریر اندر ایک گل سنا دے ہوندے سن کہ پچھلے پارے اللہ نے کسی نے بیٹا دیتا تے جے او کدی کدی انہاں نوں پریشان کردا نا تے انہوں آدھے پترا نہ کھپایا کر، اسی تینوں توڑوں مانگ کے لے آندا ہے۔ علاج بیچارے کران دے رہے، دعاواں منگ دے رہے۔ کسی نے کیا بابا جی جاؤ عمرہ کر کے آؤ، دوویں میاں بیوی عمرہ کرن گئے، اوتھے رب کے روندے رہے، اللہ نو ترس آ گیا، اللہ نے بیٹا عطا فرما دیتا۔ تے آندے پترا نہ سانو کھپایا کر، اسی تینوں دعاواں منگ منگ کے لے آئے تے تینوں توڑوں جا کے منگ کے لے آندا ہے۔ اللہ جاندا 76 سال دی عمر اندر بیٹا، تے اللہ پاک دا آرڈر کہ میرا پیغمبر فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ جناب ابراہیم نبی نو خواب آیا، اوہ نبیاں دا خواب بھی وہی ہویا کردا ہے، نبیاں دے خواب بھی سچے ہویا کردے نے۔ ابراہیم نبی نو خواب آیا ہے میں اسماعیل دی گردن تے چھری چلا رہا تے سویرے اپنے بیٹے نو بلایا، آندنے یا بنیا، او میرا پتر، او میرا بیٹا، میں تیرے واسطے 76 سال روندا رہا، میں 76 سال تیرے واسطے دعاواں کرتا رہا، رب حبلی من الصالحین، اللہ جے بیٹا دیویں تا نیک دیں، اللہ جے بیٹا دیویں تا صالح دیں، اللہ فرما بردار دیں، اللہ اکھاں دی ٹھنڈک دیں، اللہ فرما بردار دیں، اللہ اکھاں دی ٹھنڈک دیں۔ اوے بیٹا مینوں خواب آیا ہے، گردن تیری ہے تے چھری میں چلا رہا، قربان جائیے اللہ سبنا دیاں اولاداں نے ایک بنا دے وے، اللہ سبنا دیاں اولاداں نے ایک بنا دے۔ اللہ دی قسم کلا پتر ماپیاں دا کلا بیٹا تے کی آندا ہے، او میرے ابا جی ابا تفعل ما تؤمر، کوئی بہانہ نہیں بنایا، کوئی گل نہیں سنائی، کوئی مسالہ نہیں دیتیاں، آندا یا بات فعل ما تؤمر، او میرے ابا جی جویں تہانوں خواب آیا ہے اوویں ہی کر لو، ستجدونی انشاءاللہ من الصابرین، او میرے ابا جی تسی مینوں صبر کرن والیاں چ پاؤ گے۔ اللہ جاندا میں ہن ویکھے آ ہون دے وے جنیاں اولاداں نے خدا جاندا ماپے اولاداں دے مگر مگر لگے پھردے نہیں کر، پیو اچھی بول پوے تے بیوی چپ کر، اولاداں جوان ہو گئیاں نے، انہاں دا ہن اگلا منہ ہے، اے لوگ جڑے پہلاں بچنا منہ پچھلے پاسے ہوندا، او خدا دا نا ہے، ماں باپ ذمہ دار ہے اپنے گھر دا، باپ دی اللہ نے شان بنائی ہے،
پتر دی کی جرت باپ دے سامنے کھڑا ہو سکے. دعا کریا کر اللہ تیری اولاد نو اللہ نیک بنا دے تے نہ انہاں کول ایڈا ڈریا کر کونی جنت دا دروازہ بند ہوندا. جنت دا دروازہ بند ہو جائے گا نا نبیاں دی گستاخی ہوگی تا. یا فعل ما تؤمر، اولادو سن لو، بیٹیاں بیٹے سن لو، اللہ دی قسم کلا بیٹا ہے ابا جی جویں خواب آیا جی اوویں کر لو. تے پھر کر کے وخایا فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین. اور اپنے پتر نو تھلے لٹا دیتا، خدا دی قسم لٹا دیتا. اور تیریاں تے میریاں سوچاں تو اللہ واقف ہے، کیوں نہیں واقف ہے کہ نہیں؟ اور دلوں لٹایا سی کہ اتوں اتوں، اور دل دیاں باتاں جاندہ تیرا تے میرا اللہ جاندہ، تیریاں سوچاں نو اللہ جاندہ، میریاں سوچاں نو اللہ جاندہ. اور صحیح نیت نہ لٹایا تے جدو لٹایا نا اتوں آواز آ گئی وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ، او میرا پیغمبر ٹھہر جا، میرا پیغمبر ٹھہر جا. تے سنو ابراہیم نو آواز بعد اندر دیتی ہے تے چھری نو آڈر پہلا دیتا ہے. ابراہیم نو آواز بعد اندر تے چھری نو آڈر پہلا. کتے میرے اسماعیل دا وال بھی نہ کٹیا جائے، کتے میرا ابراہیم ٹھہر جا. قد صدقت الرؤیا، تو اپنا خواب سچا کر وکھایا ہے، تو اپنا خواب سچا کر دیتا ہے. انا کذالک نجزی المحسنین، میں اپنے پیاریاں دیاں کدی قربانیاں ضائع نہیں کردا، کدی محنتاں ضائع نہیں کردا. سنیا نے اللہ پاک نے پھر فرمایا کہ ان هذا لهو البلاء المبین وفدیناہ بذبح عظیم وفدیناہ. اللہ جانتا ہے سورہ صافات کری جا کے ترجمہ پڑھ لیں. وفدیناہ بذبح عظیم، اللہ پاک فرماندے نے پھر اسی ایک جانور گلیا کہ میرا پیغمبر آ ذبح کر دے، اسی تیرا اے بھی قبول فرما لواں گے. تے آدھے اصل میرے موضوع دی بات او قرآن دی آیت فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ. آپ قرآن دی آیت سمجھ کے چلا جا دوستا. وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ، اللہ پاک فرماندے نے سانو اپنے بندے ابراہیم دی گل ایڈی پسند آئی، اسی بعد اندر آن والیاں واسطے اس گل نو نمونہ بنا دیتا. بعد اندر جنہیں بھی لوگ آئے انہاں واسطے اساں نمونہ بنا دیتا. اس واسطے میرے دوست آئے سنت ہے، اور میرے مصطفیٰ نے قربانی میں پسند فرمایا. میرے مصطفیٰ ہر سال قربانی کر دے، قربانی دے 2 جانور آپ ذبح کر دے. اور اللہ جانتا ہے صحابہ میرے مصطفیٰ دے ہر سال قربانی ذبح کر دے. حضرت انس 2 قربانیاں ذبح کر دے. تے ہون کچھ چند مسئلے نے جڑے ضروری نے ذرا سمجھ لو. پہلا مسئلہ قربانی دا ذرا مسائل تے ذرا غور کریا رہے. فرمایا اللہ دے محبوب پیغمبر نے حدیث صحیح مسلم دے اندر اما جی ام سلمہ بیان کر دیاں نے جڑا بندہ قربانی دا ارادہ رکھدا ہے، قربانی دا جانور خرید لیا ہے، مسئلے سمجھا رہے. قربانی دا ارادہ رکھدا ہے بھی میں قربانی کرنی ہے تے قربانی دا جانور خرید لیا ہے تے نبی پاک فرماندے نے جدوں ذل حجہ دا چاند نظر آ جائے نہ اپنے وال کٹے تے نہ اپنے ناخن کٹے، نہ مچھاں دے وال، نہ داڑھی دے وال، نہ سر دے وال، نہ نو لاوے. آپ نے فرمایا قربانی جدوں عید نماز پڑھی جائے ادو اپنے ناخن کٹے. اگر خدا نہ خواستہ یہ بھی مسئلہ ذہن چ رکھ لو، بندے نو یاد ہی نہیں رہا وہ اپنے ناخن کٹ بوے یا مچھاں کٹ بوے تو نبی پاک دا فرمان ہے اندے تے کوئی فدیہ